السلام علیکم، میں تہاڈا اپنا ہوسٹ ڈاکٹر محمد عرفان ملک تے تساں ویکھدے پئے ہو میرا یوٹیوب چینل پنجابی ٹائیگر لوگ۔ تے ساڈے چینل دی مسلسل کامیابی تے اج ساڈے ویراں، ساڈے بھراواں دی فرمائشاں دا سلسلہ جاری۔ اج سانوں جناب ویتنام توں سپیشل فرمائش کیتی ہے چند دوہڑیاں دی، چند قیمتی دوہڑیاں دی۔ جناب مہر بکر صاحب تے رانا علی صاحب، انہاں دی سپیشل فرمائش تے چند گلاں۔ بھئی توں ساڈے علاقے دے بڑے مان تران، بڑے اچھے شاعر جناب مہر ریاض سیال صاحب، انہاں دا کلام ہے۔ بھئی توں من نہ من تیری میں دے وچ، میری میں دے مرن دا ہتھ اے۔ تیرے نک رکھیا میرے نک دے وچ، جیہڑی یار وفا دی نتھ اے۔ تے تیرے اندر تاں منصبی کریندی ہوسی، او تیرے یار اندر دی ستھ اے۔ او تینوں مصر دا تخت دیون دے وچ اس کھوہ دا سئے جیہا ہتھ اے۔ تے بھائی دوسری گل مہر ریاض سیال صاحب دی، جناب مہر بکر صاحب، بھئی میتھوں ساہ دی آخری تند پچھدی، اوہدے رلن نوں کتنیاں دیراں۔ جیو، بھئی میتھوں ساہ دی آخری تند پچھدی، اوہدے ولن نوں کتنیاں دیراں۔ اسے کوڑ تے ریاض ولائی آندا ہے، ہوندیاں ویندیاں دیر سویراں۔ تے میری پپنی دے بھروال گئے، کھن کھن تاکاں دیاں چھیراں۔ تیرے پیراں تے جو کاجاں ہن، او وی گل گئیاں یار چنگیراں۔ جیو۔